جی السلام علیکم۔ تے انصر بھائی، ایہہ کھڑا جے میرا موٹر سائیکل جناب، تے ایہہ سبزیاں والا تھیلا جے۔ تے ایہہ بھائی جی میں بابے دی دکان تے آیا تہاڈے واسطے پیٹی لین لئی، ٹھیک اے۔ جمعے نوں فیصل آباد نال چھٹی ہوندی۔ تہاڈے بھائی نال میری گل ہوئی اے جناب، تے اوہناں مینوں آکھیا کہ جناب کتا ماشاءاللہ بالکل ٹھیک اے، بالکل صحیح کھاندا پیندا جناب۔ تے ہن تہاڈے بھائی نال رابطہ کرن توں بعد ای میں ایدھر پیٹی لین آیا۔ میں کہیا اوہناں رابطہ ہووے تے فیر میں اوہنوں پھڑاواں گا۔ چیک کردا جناب، پیٹی وی لینے آں تے پٹا وی بنوانے آں ایتھوں فیر۔ ٹھیک اے جی۔ جی انصر بھائی، تے ایہہ جناب عالی پیٹی سلیکٹ کیتی اے، تہاڈے بھائی نوں وی دکھائی، کیونکہ چھوٹی آ، ایہنوں پوری آ جانی، چمڑے دی اے۔ ایہنوں ہن کوکے لگنے جے، جداں پٹے نوں کوکے لگن لگے آ، ٹھیک اے، چمڑے دا پٹا وا، آہ دیکھ لو، ایہنوں ہن کوکے لگن لگے آ تے بیٹھا میں آپ کرا رہیا ایہنوں سیٹ۔ ٹھیک اے جی، پریشان نہیں میرا ویر ہونا، ساڈے ولوں دیر سویر ہو جاندی اے، تے مگر آپ ویکھ لو بھا جی اپنا کروا رہے، انشاءاللہ تعالیٰ اج ای اللہ دے حکم نال پہنچ جائے گا۔ ٹھیک اے جی، ایہہ کوکے لگ رہے آ تے انشاءاللہ ایداں ای پیٹی نوں وی سوہنے جیہے کوکے لگ جانے جناب۔ تے ایہنوں اپنا اک دفعہ نا تیل دے وچ بھیوں لینا چنگی طرح، ٹھیک اے، تیل لا لینا ایہنوں، نرم ہو جاوے تاکہ فیر خراب نہیں ہوئے گا چمڑا۔ ایہہ جناب عالی فیر بھیج دیاں گے۔ صحیح اے جی، آہ ویکھو کوکے لگ رہے نیں، اک دفعہ لگ جان گے، تہانوں پٹا فیر وی دکھاؤنا واں کہ کس طرح مطلب پٹے لگ رہے نیں۔ ہاں جی۔ ہاں جی، بتھیرے آ، بتھیرے آ، فیر اوہ ٹائٹ اوس حساب نال کر لین گے نا، اپنے حساب نال جتھے ہوؤگا۔ ہاں، بس ٹھیک اے، ایتھے نا گلے چ آ جائے گا۔ ایہہ جی تیار ہو گیا جی، ٹھیک اے۔ آہ چیک کر لو۔ ایہہ جناب، پیٹی نوں وی لاؤ تسی کوکے۔ ٹھیک اے جی، ایہہ بھا جی تیار ہو گیا جی پٹا چمڑے دا۔ ایہہ جی تیار ہو گئی اے، ٹھیک اے۔ ایہہ کوکے شوکے لگ گئے نیں سارے ایہنوں، ٹھیک اے۔ ایہہ چیک کر لو جی۔